گزارا جیہڑا ہے نا بڑا مشکل نال ہو رہیا ہے۔ مموریا، آ جا، کی حال ہے؟ ہور؟ ایہہ ممورا ہے، وچارا بڑا غریب ہے، بندہ ہے تے کچے مکان وچارے دے ہے۔ تھوڑا جیہا پچھے ہو کے۔ مالی حالات ایہدے ایہہ بہت جیہڑا ہے نا، ویکھو نا کپڑے شودے کدوں منگ پن کے پائے ہوئے نیں۔ ایہہ چار دیواری تسی ویکھ رہے نیں، شالا غریب کوئی نہ ہووے۔ تے بالکل کچا گارا جیہڑا نا ایویں سنّا پانی نال کر کے تے چھوٹیاں چھوٹیاں کندھاں تے چولہا لایا ہویا ہے ممورے ہوراں نے۔ تے ایہہ دو ہی جی نیں، بیٹھے نیں میاں بیوی۔ آہ تسی ویکھ رہے نیں مجھاں جیہڑیاں ایہناں پتھراں والے بند دے اُتے آ گئیاں نیں، ایہہ اُتے پانی لے جا رہیاں نیں، پانی پینا ہے مجھاں نے۔ تے دریا راوی دے بالکل بند دے اُتے چڑھے نیں، تے گھٹا بڑا ہے تے ہوا بڑی تیز گھلی کھڑی ہے، ساہ ہی نہیں پوندا بولن۔ ایہہ ہن بند دے اُتے اُتے مجھاں جاون گیاں تے پانی دے وچ کھڑے نیں، اوہناں نوں نواؤ ہن، اک بچہ وچ وڑو ہے۔ ایہہ پتھراں دا بن تسی ویکھ رہے نیں جی۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو۔ اج اسمان تے بدل کافی سارے آ گئے نیں تے ٹھنڈی ٹھنڈی تے تیز ہوا بڑی چلی کھڑی ہے۔ ایہہ تسی ویکھ رہے نیں کافی سارے ایہہ رکھ جیہڑا ہے نا لہرا رہے ہن۔ پشوآں نوں پٹھے پا دتے ہن، کھا کے تے رج کے کھڑے نیں۔ تے ہن ایان تے میں چلیاں کلاں تے دانے لے کے، جا کے دانے دا جیہڑا نا آٹا پیہوانا۔ شتالے نوں پانی لگا پیا ہے تے بگلے جیہڑا ہے نا وچ کیڑا پتنگا چگ رہے نیں۔ نال وڈی لائن جیہڑی ہے نا، ایہہ فیصل آباد نوں جا رہی ہے بجلی والی۔ تے موسم جیہڑا ہے نا بالکل ٹھنڈا ہو گیا، اسمان تے بدل آ گئے نیں۔ کیوں ایان؟ ہاں جی۔ ہوا ٹھنڈی ٹھنڈی چلی کھڑی اج نا۔ ہاں جی، ٹھنڈی ٹھنڈی ہوا۔ تے محمد ایان تے میں، اسی چلے آں ایتھے کلاں تے، جیہڑا ہے نا کنک دے دانے پیہواون، آٹا پیہواون۔ آٹا پانا۔ آٹا ختم ہو گیا تے اسی چلے آں دانے پیہواون چکی تے۔ ساڈے گاؤں دے نال اک گاؤں ہے تے اوتھے اسی جا کے ہن آٹا جا پیہواواں۔ ایہہ ممورے دا گھر ہے، وچارا بڑا غریب بندہ ہے۔ ایہہ ویکھو نا، کچے گارے دے تھوبے لگے کھڑے ہن۔ ایہہ تھوڑی تھوڑی دیوار بنائی ہوئی سی، پردہ گھر دا اوروں۔ تے اتوں کاغذ جیہڑے نا اڈدے پئے نیں۔ اتنا غریب ہے بھئی بندہ نا جیہڑا ہے نا لون لگیاں وی بڑا دکھ آ جاندا ہے، اتنا غریب ہے۔ وچارے نوں چھت وی جیہڑا نا ایویں ککھ جیہے پئے نیں تے اُتے کاغذ تے آ ترپال جیہی، اوہ وی ہوا نال اڈدی پئی ہے۔ تے بہت غریب ہے ممورا احمد علی دا۔ ایہناں دے کچے مکان تسی ویکھ رہے نیں۔ ساڈے لہندے پنجاب وچ غریب لوک جیہڑا ہے نا، اوہناں دا گزارا جیہڑا ہے نا بڑا مشکل نال ہو رہیا ہے۔ مموریا، آ جا۔ کی حال ہے؟ ہور؟ ایہہ ممورا ہے، وچارا بڑا غریب ہے، بندہ ہے تے کچے مکان وچارے دے ہے۔ تھوڑا جیہا پچھے ہو کے۔ مالی حالات ایہدے ایہہ بہت جیہڑا ہے نا، ویکھو نا کپڑے شودے کدوں منگ پن کے پائے ہوئے نیں تے بڑا ہی غریب بندہ ہے، بہت غریب بندہ ہے۔ ایہدی ایہہ چار دیواری جیہڑا ہے نا، کچا گارا جیہڑا نا لایا ہویا سو، ایہہ اوہناں دی امی نال آئی کھڑی ہے۔ تے تسی حسب توفیق جیہڑا ہے نا، ایہناں دے کوئی وی وچاریاں دے مالی حالات جیہڑا ہے نا ٹھیک کر سکدے نیں۔ تے ایتھے ساڈے گاؤں دے نال باہرلے پاسے رہندے نیں۔ تے اللہ دی ذات پاک ایہناں تے کرم کرے۔ تے کوشش کراں گے مموریا، تہاڈی نا ہیلپ کرن دی کوشش کراں گے، اللہ ذات پاک نے چاہا تاں۔ ہاں۔ تے ایہہ کچے مکان تسی ویکھ رہے نیں، ایہناں بھائی احمد علی دے کچے مکان۔ ایتھے ہی جدی پشتی ساڈے ماں پیو ایہناں نال ہنڈھے ہویا ہے۔ تے ایتھے ایہہ وسدے نیں، بہت نیک انسان نیں، بڑے شریف بندے نیں۔ تے اسی تہانوں لہندے پنجاب دا جیہڑا ہے نا، ایہہ ماحول وکھا رہے ہاں۔ تے اسی جا رہے ہاں، سانوں رستے چ آئے نیں، ایہہ اسی کنک پیہواون جاندے پئے آں، آٹا جیہڑا نا چکی توں۔ محمد ایان میرے نال ہے تے موسم بڑا ٹھنڈا ہویا کھڑا ہے۔ ہوا چلی کھڑی بڑی تیز، اللہ نہ کرے بارش آ جاوے تے ایہہ بھائی ممورے دا جیہڑا ہے نا مکان جیہڑا نا اندر بارش آ جانی، ایہدی کوئی چھت اتوں کوئی نہیں ہے۔ ایہہ چار دیواری تسی ویکھ رہے نیں، شالا غریب کوئی نہ ہووے۔ تے بالکل کچا گارا جیہڑا نا ایویں سنّا پانی نال کر کے تے چھوٹیاں چھوٹیاں کندھاں تے چولہا لایا ہویا ہے ممورے ہوراں نے۔ تے ایہہ دو ہی جی نیں، ایہہ بیٹھے نیں میاں بیوی دوویں۔ اللہ دی ذات پاک نے ایہناں نوں اک بیٹا دتا، لیکن واپس لے لیا۔ زندگی موت اللہ دے وس ہوندی۔ تے غریب بہت ہن، جتنا غریب آکھو اتنا غریب، اس توں وی زیادہ غریب نیں۔ تسی پرالی ککھاں دی کلی ویکھ رہے نیں، تھلے کوئی شے نہیں سوائے کپڑے کاغذ توں۔ ایہہ تہانوں نظر آ رہی ہے اندر والا جیہڑا ہے نا، تھلے والا منظر، کچیاں دیواراں تے پرانے زمانے دا جیہڑا ہے نا، بوتلیاں والے ڈیوے، تیل والا ڈیوا جیہڑا ہے نا، بال کے تے رات نوں ایتھے رات گزاردے نیں۔ اک چلھا ایتھے وی لایا ہوئے نیں تے اک کمرہ وی ہے سارا۔ اوہ چھوٹی جیہی کلی بنائی ہوئی نیں، صفہ، اسی پنجابی صفہ سدنے آں۔ کمرہ ایہناں دا آیا ہے، تسی ایہہ ویکھ رہے نیں۔ غریب وچارے دی جیہڑی نا چھت، ایہہ کسے نوں گاڈر تے ٹیئر لے دتے نیں تے کانے اتے پائے ہوئے سو۔ ٹائل دی جیہڑا ہے نا سرمایہ نہیں ہے، ٹائل جتنا پیسہ ایہدے کول نہیں ہے بھئی ایہہ ٹائل خرید کے تے اتے۔ ہنیرا ہے، اندھیرا اس واسطے ہے بھئی ایتھے بجلی کوئی نہیں ایہدے کول۔ پرانے زمانے دی جیہڑی ہے نا رسم و رواج اوہ گزار رہے نیں آپ دی۔ پرانے زمانے دی ڈیوے دی زندگی جیہڑی ہے نا، ڈیوے والی، اوہ گزار رہے نیں۔ پچھے تسی ویکھ رہے نیں، ایہناں دا مالی حالات ٹھیک نہیں ہے۔ کنکاں جیہڑیاں نا پک کے یا پیلا پیلا رنگ کر گئیاں نیں۔ بس تھوڑا جیہا سفر جیہڑا نا رہ گیا ہے، چکی تے اسی پہنچن والے ہاں۔ ایہہ آبادی مشری کا ٹھٹھہ کوڑے شاہ زیری دے بالکل نال ہے، جتھے اوہ ٹاور تسی ویکھ رہے نیں وڈا، اوہدے نال جیہڑا نا بالکل چکی لگی ہوئی ہے۔ اوتھے محمد ایان تے میں جیہڑا نا دانے لے کے پہنچن والے ہاں۔ محمد ایان، قابو رکھیں جان بھائی۔ بس آپاں پہنچے کھڑے ہاں۔ ہاں، بس تھوڑا جیہا پندھ رہ گیا۔ بھائی بکریاں چرا رہیا ایتھے۔ ایہہ چکی تے میں آ پہنچیا۔ پتہ نہیں مالک کوئی نہیں کہ پتہ نہیں بجلی کوئی نہیں۔ ہاں بھائی، کدھر گیا مالک؟ کس ٹائم آنا؟ ہاں جی، نماشیں ہوسی، نماشیں۔ تے آٹا پیوانا؟ صبح۔ صبح؟ نہیں یار، ساڈے کول پکاون دا کوئی نہیں۔ لے لے، 5 کلو آٹا لے لو۔ اچھا۔ تے صبح باقی چا لیساں؟ ہاں، باقی صبح چا لیساں۔ تے اوہ ایتھے کوئی خراب نہ ہو جاون دانے فیر، یا کوئی چوری نہ لے جان۔ کچھ نہیں ہوندا۔ نہ، ایہہ اوہ مالک کوئی نہیں، ساہیوال کوئی کم گیا ہویا ہے۔ مشیناں تاں ہر قسم دیاں ہن، ایہناں بھائی ہوراں بڑا پیسہ لا کے تے ایہناں بڑا وڈا سٹور بنا کے تے چکی بنائی ہوئی ہے تے جگہ۔ تے بچے آہندے نیں بھئی جیہڑا نا دانے رکھی جاؤ تے صبح آ کے لے لویا۔ چا کے رکھیں یار دعا کنڈے تے۔ کنے ہو گئے؟ 42.5۔ ہیں؟ 42.5۔ ایہہ دیکھ، اچھا۔ 1 من 2.5 کلو۔ ایہہ کمپیوٹر کنڈا ہے۔ کمپیوٹر کنڈا ایتھے وی آ گیا ہے۔ 1 من 2 کلو اعشاریہ 75 پوائنٹ۔ تے بچہ کہہ رہیا بھئی صبح جیہڑا ہے نا، فرسٹ ٹائم 8-9 وجے آ کے چا لگا ہے، کیوں جے ایہناں دے وڈے بھائی جیہڑے نا شہر گئے ہوئے نیں ساہیوال۔ تے ہاں یار، مڑ صبح ہی چا لیساں۔ ہیں؟ موٹر سائیکل موڑ میں۔ اوہنوں یار تاکید کریں بھئی پچھلی واری، ہیں؟ دیسی گائیں جیہڑیاں ہن نا، ایہہ ساہیوال نسل دیاں، تسی ویکھ رہے نیں بھائی ایتھے ٹیوب ویل تے لیندا ہے پانی پیواون۔ تے اگے اسی اکوڑے شاہ دا دریا جیہڑا ہے نا، اوتھے چلے آں بند تے، تے اوتھوں دے تہانوں وکھائینے آں منظر۔ اج موسم بڑا پیارا، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی کھڑی۔ ایہہ کانے تسی ویکھ رہے نیں، اٹھاڑ دے جیہڑا ہے نا، دیسی کانے، ایہہ بھائی ہوری ایہہ سردیاں دے وچ کٹ لیندے نیں تے ایہہ فیر مہنگے کر کے ویچدے نیں۔ پچھے پتلاں وی بدھیاں ہوئیاں، ٹرالی ٹریکٹر اوہناں دا آپ دا ہے۔ تے اس پاسے وی آ جڑیاں پئیاں نیں کانے کافی سارے۔ ایہہ لوک محنت مزدوری بڑی کردے نیں، غریب لوک ہن۔ تے ایہہ کوڑے شاہ زیری دے نال ایہہ مشری کا ٹھٹھہ ہے۔ مال مویشی کافی رکھدے نیں، محنت مزدور لوک ہن۔ مسجد ماشاءاللہ بڑی خوبصورت بنائی ہوئی نیں، بڑی پیاری مسجد ہالی زیر تعمیر ہے۔ کیوں یار؟ مجھ تے ڈھگا جیہڑا ہے نا، ہن پٹھیاں دی پاروں کشتی کر رہے نیں۔ ہیں؟ اوپر مجھ سر ماردی، اور اوہ ڈھگا جیہڑا ہے نا، اوہ ماردا ہے۔ ہاں۔ پٹھے تاں ڈھگے اگوں پئے۔ ہاں۔ مجھ پر چھکا کے کھاندی۔ اوہ ٹائم انہاں دا ہویا کھڑا ہے نا، دعا ہن۔ ہوا بڑی اج تیز گھلی کھڑی ہے یار۔ موسم بڑا پیارا ٹھنڈا ہویا۔ او اگے ہور مال جا رہیا۔ ایہہ کوڑے شاہ زیری بڑا پرانا پنڈ ہے۔ ایہہ تسی ویکھ رہے نیں، اتھے میں پہنچ آیا تے او بھائی ایہہ لکڑاں جیہڑیاں انہاں کول لد رہے نیں، پٹ کے کدوں لے آندے نیں تے کافی ساریاں لکڑاں جیہڑیاں نا ٹرالا بھردے پئے نیں۔ تے ہوا بڑی اج تیز چلی کھڑی ہے۔ تے کوڑے شاہ زیری ایہہ ساڈا آخری پنڈ ہے، ایہہ دریا راوی دے بالکل کنارے دے اُتے ہے۔ تے ہن اگے چل کے تہانوں دریا راوی اسی وکھائینے آں۔ ایتھوں ایں جانا پوسی، ایہہ پتھر پئے نیں تے نال نال پتھراں دا جیہڑا نا بن بدھا ہویا ہے۔ تے اگے دا منظر تہانوں وکھائینے آں۔ ایہہ پتھراں دے بن جیہڑا ہے نا، اوہدے بالکل نیڑے آ گیا۔ ہوا بڑی تیز چلی کھڑی ہے۔ آئس کریم والا کھڑا۔ ایہہ پرانا درخت بڑا ہے، بوہڑ دا وی تے پپل دا وی۔ یار، ایہہ موٹر سائیکل ٹھال دئی ہے۔ ہوا بڑی تیز ہے، موٹر سائیکل چڑھن لگا سارا گھٹا اڑسی۔ ہیں؟ ایہہ پرانا رکھ جیہڑا ہے نا، بہت عرصے دا ایہہ رکھ تسی ویکھ رہے نیں بوہڑی۔ ایتھے سکھ رہندے آن 1947 توں پہلے جیہڑا ہے نا، ایہہ کوڑے شاہ زیری پنڈ دا بڑا مشہور پنڈ ہے۔ تے آہ اس ویلے دیاں آہ بوہڑی تے پپل ہن۔ تے محمد ایان، ایتھے سدھا چڑھ جاسیں؟ ہاں۔ بڑا اچائی ہے یار، ہیں؟ ہوا بڑی تیز گھلی کھڑی ہے، ایتھے بند نال تھوڑی ہے۔ ایتھے آئی کوئی نہیں۔ اچھا، اسی ایہہ بند دے اُتے جیہڑا ہے نا چڑھدے جانے آں۔ تے اگے دریا راوی بالکل آ جانا ہے۔ تے دریا راوی ویکھن واسطے تیار ہو جاؤ، اسی تہانوں سرپرائز دے رہے ہاں۔ دریا راوی ویکھن the area آ گیا ہے، ایہہ دریا آ گیا، دریا راوی۔ ہوا بڑی تیز چلی کھڑی ہے۔ ہوا بڑی تیز چلی کھڑی ہے تے دریا راوی دا جیہڑا ہے نا بن تہانوں اسی وکھا رہے ہاں۔ آہ بھائی مجھاں پیوا کے تے لئی آوندا ہے تے کچھ بچے جیہڑا نا مجھاں لے کے پانی دے وچ کھڑے نیں، انہاں نوں نواؤ ہن، اک بچہ وچ وڑو ہے۔ ایہہ پتھراں دا بن تسی ویکھ رہے نیں۔ آہ اوہ باہروں کھلو کے بچہ جیہڑا نا پانی جھٹدا پیا مجھاں تے۔ کیوں ایان؟ نہانا ای؟ ہور؟ ہیں؟ پالا نہیں لگدا؟ خبرے پانی ڈونگھا ہے کہ تھوڑا ہے۔ اگے تسی ویکھ رہے نیں مین لائن جیہڑا ہے نا گزردی پئی، ایہہ دریا راوی دے وچوں گزردی ہے مین لائن، کھمبے جیہڑے نیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں دریا راوی دی لائن دے وچ وچ۔ ہوا بڑی تیز گھلی کھڑی، پتہ نہیں میری آواز ہی ٹھیک آ رہی ہے کہ نہیں۔ ایہہ راوی دیاں جیہڑیاں ہن نا مشہور مجھی، اسی بڑے شوق نال رکھنے آں۔ ایہہ تہانوں وکھائیاں تھوڑا جیہا، کنکاں جیہڑیاں ہن نا پک کے تیار ہو گئیاں نیں۔ ایہہ آہ تسی ویکھ رہے نیں، مجھاں جیہڑیاں ہن نا پتھراں والے بند دے اُتے آ گئیاں نیں۔ ایہہ اُتے پانی لے جا رہیاں نیں، پانی پینا ہے مجھاں نے۔ تے دریا راوی دے بالکل بند دے اُتے چڑھے تے گھٹا بڑا ہے تے ہوا بڑی تیز گھلی کھڑی ہے، ساہ ہی نہیں پوندا بولن۔ ایہہ ہن بن دے اتے اتے مجھاں جاون گیاں تے پانی پی کے آپے واپس آ جاسن۔ ایہہ تہانوں پتھراں دا بن میں وکھا رہیا۔ کوڑے شاہ زیری دے بالکل چک دے نال پتھراں دا بن بدھا ہویا ہے۔ ایتھے دریا عرصہ جیہڑا نا ایتھے وہندا رہیا۔ تھلے تسی بن تے کنکاں پک کے تیار ہو گئیاں ہن۔ آہ جگہ تھوڑی جیہی جیہڑا ہے نا ایتھے غیر آباد پئی ہے، ایتھے پانی کھڑا رہیا کافی دیر، کنک نہیں گڈی سکے۔ تے اگے تسی ویکھ رہے نے، اوہ پانی پرلے پاسے کھڑا ہے، اوہ مجھاں اوتھے جا رہیاں نے پانی پیون۔ پتھراں دے بن دے بالکل میں اتے بیٹھا تے کوڑے شاہ زیری دے بالکل پنڈ دے نال ایہہ بن بدھا ہویا تے ایہہ میں تہانوں کوڑے شاہ زیری دریائے راوی دے کنارے the area جیہڑا نے وکھا رہیا۔ سارے پنڈ دے وچ کنکاں جیہڑیاں نا پک کے تیار ہو گئیاں۔ لالی لالی تہانوں نظر آ رہی ہے۔ سارے ایہہ پنڈ دے وچ کنک ہی کنک ہے، کدیں کدیں ہے جیہڑا ہے نا شتالا تے مکئی نے، تے کنک ہی کنک ہے سارے۔ ایان، موٹر سائیکل ٹھا لیا؟ ایان موٹر سائیکل سائیڈ تے ٹھال کے میرے پچھے پچھے آ گیا۔ ایہہ تسی کپڑے ویکھدے پئے نے کتنے لہرا رہے نے، اتنی تیز ہوا چلی کھڑی، جیہڑی آواز ہی صحیح نہیں آ رہی، بہت تیز ہوا چلی کھڑی۔ ایہہ پتھر ویکھ رہے نے، اس بن واسطے پئے نے، کدوں بن لڑھن لگا تے گورنمنٹ پاکستان نے، ایہہ گورنمنٹ پنجاب نے ایہہ پتھر ایتھے سپیئر رکھے ہوئے نے۔ اتے پنڈ دیاں عورتاں نے تھاپیاں تھپیاں ہوئیاں نے تے مجھاں جیہڑیاں ہن آئے حالی تک کھڑیاں نے، ایہناں دے مالک نہیں آئے۔ کیوں جو 4-5 وجے توں پہلے پہلے ساڈے پنڈ دے لوک جیہڑے نیں مجھاں نوں چارہ پا لیندے نیں۔ ایہہ تسی ویکھ رہے نے، ہن میں بن توں تھلے بالکل آ گیا۔ پرلے پاسے پتھر ہن تے ارلے پاسے مٹی دا بڑا اچا بن بدھا ہویا، تاں کر کے ایتھوں دریا جیہڑا نا رک گیا ہے۔ دریا دا کٹاؤ پچھوں گورنمنٹ آف پاکستان پنجاب نے کر کے تے چک نوں بچایا ہے۔ ایہہ چک تہانوں میں وکھا رہیا کوڑے شاہ زیری، بہت وڈی آبادی ہے۔ ایہہ بڑی وڈی مسجد ہے کوڑے شاہ زیری دی، بڑی مشہور مسجد ہے ماشاءاللہ، بڑی خوبصورت تے بڑی پیاری مسجد بنی ہوئی۔ ایان موٹر سائیکل ادھوں ادھوں لے کے آ گیا پکی تے، بس ایتھے روک دے۔ ایان تھوڑا تھوڑا موٹر سائیکل دا ول آ گیا تے مینوں آہندا ہے بھئی میں موٹر سائیکل ادھوں ادھوں لے آنا، میں اس پاسوں آ گیا۔ ایان نوں میں آکھیا بھئی اس پاسوں لے آ موٹر سائیکل، تے موٹر سائیکل لے کے پہنچ آیا۔ کوڑا شاہ زیری بڑا اچا پنڈ اے۔ موٹر سائیکل دی آواز وی بھاری بھاری تسی سن رہے نے تے سولنگ لگا ہویا بڑے اچائی دے نال۔ مال ڈنگر کافی سارے لوک ایتھے شوق کردے نے، رکھدے نے۔ ایہہ تسی ویکھ رہے نے کافی سارا جیہڑا ہے نا مال پٹھے چارہ کھا رہیا ہے۔ تے ایہہ میں تہانوں مسجد وکھاؤں، مسجد بڑی اندروں خوبصورت تے بڑی پیاری مسجد بنی ہوئی ہے۔ میں ایان نوں آکھیا بھئی دروازہ کھول، پچھاں مسجد دا اندروں سین جیہڑا ہے نا، اوہ تہانوں اسی، چابی لے آندی؟ ماشاءاللہ، بڑی پیاری مسجد، بڑی خوبصورت مسجد بنی ہوئی ہے۔ ایہہ تسی ویکھ رہے نے، اک، دو، تن، چار، پنج پوڑیاں لگیاں ہوئیاں تے بڑی ٹائل تے چپس لا کے تے بڑی خوبصورت مسجد۔ الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، یا اللہ یا محمد، لا الہ الا محمد رسول اللہ۔ اوپر مکہ مدینہ تے مدینہ منورہ دی ایہہ تصویر وی بنوا کے تے اوہناں لوائی ہوئی ہے۔ تے منار کافی سارے اچے نے، بڑی دوروں دوروں جیہڑا ہے نا نظر آؤندے نے۔ تن دروازے نے تے تناں دروازیاں دے سینٹر والا جیہڑا نا دروازہ، اوہدے چوں اسی داخل ہوئے آں اندر مسجد وچ۔ تے ماشاءاللہ بڑی محراب جیہڑا ہے نا بڑا خوبصورت بنایا ہوئے نے شیشے دی جڑائی نال۔ لائٹنگ وی لگی ہوئی۔ تے بڑی کھلی مسجد دے وچ پلر بنے ہوئے نے۔ کیوں محمد ایان؟ ماشاءاللہ، بڑی پیاری مسجد بنی ہوئی ہے۔ چابی لے آندی موٹر سائیکل دی کڈھ کے؟ تے ایتھے باہر کھلو کے اسی تہانوں پورے دریا دا ایتھوں the area نظر آندا ہے۔ کھوڑے شاہ بڑا اچا پنڈ ہے۔ ایتھوں تہانوں وکھائینے آں دریائی ایریا نظر آ رہی ہے۔ تے مسجد کولوں واپس میں جا رہیا، محمد ایان لے کے چلا گیا موٹر سائیکل اگے۔ ایہہ تہانوں سولنگ نظر آ رہیا ہے، نیواں، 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 بالکل بڑا اچا جیہڑا ہے نا، ایہہ پنڈ ہے۔ ایہہ کھوڑے شاہ زیریں دی بہت حدود جیہڑی ہے نا، اونچائی بڑی اچی ہے۔ تے ایتھوں پورا تہانوں ایریا جیہڑا ہے نا دریا دا، جتھے اوہ بھائی ہور جا رہے نیں، اوہناں دے پرلے پاسے کھمبے نیں دو، تے اوہ وی تہانوں نظر آ رہے ہوسن، تے اگوں فصلاں وی ساریاں نظر آ رہیاں ہوسن۔ میں تہانوں تھوڑا زوم کر کے دکھانا۔ ہوا چلی کھڑی ہے بڑی، میری آواز جیہڑی نا اوہ تھوڑی آندی پئی ہے۔ ایہہ اگے درخت جیہڑے تہانوں نظر آ رہے ہن یا فصلاں آ رہیاں ہن، ایہہ دریائی علاقے دیاں ہن، دریائی ایریے دیاں تہانوں وکھا رہے ہاں۔ دریا راوی دے علاقے دے وچ۔ ہاں، کھمبیاں دی لائن جیہڑی نا دریا دے وچوں ایتھوں ٹپی ہوئی ہے، ایہہ کوڑے شاہ زیریں دے بالکل نالوں کر کے۔ ایہدے وچ پانی وی آندا، پانی آندا۔ ایہہ تہانوں وکھا رہے ہاں اسی ایہہ سمندے کا ٹھٹھا جیہڑا ہے نا موچیاں والا۔ ایہہ سمندے کا ٹھٹھے دے وچ موچیاں دی قوم رہندی تے غریب شودے وچارے جیہڑا نا محنت مزدور بڑے نیں سارے۔ مجھیں جیہڑیاں ہن اشتل دے وچ بھائی ہوراں چھڈ دتیاں ہن۔ کیوں جو چیتن نوں اج 20 ہو گئی تے اگے اک بھائی جیہڑا نا ڈگے تے ریڑھے تے کماد لدا پیا۔ تے بھوری مجھ جیہڑی ہے نا بڑی پیاری لگدی ہے۔ ایہہ اک مجھ دی ایہہ دھی ہے تے دوسرے سوئے دی اوہ پرلی دھی ہے، بولی ہے، ماشاءاللہ۔ اللہ نصیب کرے۔ السلام علیکم بابا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ دعائیں۔ بھائی، السلام علیکم۔ چیتن نوں اج جی ہو گئی ہے 20، تقریباً 20، 21 ہو گئی ہے تے اشتالے جیہڑے نا، گانا بند گئے۔ ایہہ اشتالے ختم ہو جاون نا تے اسی فیر وڈھن دی کوشش نہیں کرنے آں، مال وچ چھڈنے آں۔ مال رج وی جاندا ہے تے دینہہ وی زیادہ پے جاندے نیں۔ تے ایہہ لہندے پنجاب دیاں مشہور مجھیں جیہڑیاں ہن نا، کیلیاں تے کالیاں۔ ایہہ کیلی، ایہہ بھوری مجھ نوں اسی کیلیاں سدنے آں۔ ایہہ مجھ تے میرے نال غصے ہو کے جاندی پئی، میرا ناں کیوں لیا ای؟ کیوں بھائی؟ تے اگے بھائی جیہڑا ہے نا کماد ایہہ لدا پیا ہے۔ گڈیاں نوں لئی جانا ہے کہ کترنا ای؟ نہیں، ایہہ کماد کترنا۔ ایہہ ساہیوال نسل دا سرخ بیل تسی ویکھ رہے نیں تے ایہدے اتے کماد لد لیا سو تے پٹھیاں دے وچ جا کے نا کترا کر کے مال مویشی نوں پانا سو۔ نال پرلے پاسے بیت بانس جیہڑا نا اوہ لگا ہویا ہے۔ تے ایہہ اسی تہانوں راوی دیاں مجھیں وکھائیاں نیں تے بڑیاں مشہور مجھاں نیں ساڈے راوی بریڈ دیاں۔ تے سرسبزہ جیہڑا نا ساڈے راوی دا، ایہہ بڑا مشہور ہے۔ نال ہی ایہہ کوڑے شاہ زیریں دے نال پنڈ جیہڑا سمندر کے ٹھٹھے توں اگے میں آ گیا۔ تہانوں میں وکھا رہیا یوفون دا کھمبا لگا ہویا۔ بالکل ایہہ سڑک دے اتے ہے، نال کر کے کھوکھراں دی آبادی دے نال۔ تے موسم اج بڑا پیارا بنیا کھڑا، بڑا ٹھنڈا۔ بدل آ گئے نیں تے ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی نا بڑی تیز چلی کھڑی۔ محمد ایان سڑک تے ہی میں روکیا، میں آکھیا بھئی چلو ایتھے نال ولاگ بنا لئیے مجھاں دا۔ پٹھے چر رہیاں نیں، نال کوئی مستی کر رہیاں نیں، آپ دا لوہا شوہا جیہڑا ہے نا سر کھرک رہیاں ہن، کوئی کنی کھرک رہیاں۔ تے سڑک دے اتے جیہڑا ہے نا، ایدوں بھائی اک ریڑھی لے کے جا رہیا لکڑاں، اک بھائی پروں پٹھے لئی آندا۔ تے میں نال ہی ایتھے جیہڑا ہے نا دیسی بکریاں راوی دیاں جیہڑیاں ہن تے چردیاں پئیاں ہن، میں آکھیا بھئی اوہ وی ویکھ لئیے۔ تے گھاہ دے اتے ماشاءاللہ چر رہیاں نیں، لیکن رجیاں ہوئیاں ہن سارا دن چر چر کے نا۔ تے بوجھیاں چاڑھیاں ہوئیاں نیں، تاں کر کے بھئی پھل جیہڑا نا لیہ نہ لون۔ ایہہ پھل پچھاں ہن نا، بھئی ایتھوں لے گئے واپس جسے گھر جانا ہی نیں، اس ویلے بوجھیاں اتارسن تے ایہناں دے بچیاں نوں جیہڑا ہے نا ایہہ ددھ پیویسن۔ ہور مہر صاحب، ٹھیک ہے؟ ڈگے تے گڈے تے جیہڑا نا پٹھے لے کے جا رہیا ہے مویشیاں کن، آپ دے مال مویشیاں نوں جا کے ایہہ چارہ پاسی شتالے دا۔ شتالے برسیم جیہڑا نا اج کل بڑا ودھیا ہویا ہوندا ہے۔ ایان جیہڑا موٹر سائیکل سٹارٹ کر لے تے تھوڑے اوتھے اگے لے چل۔ تھوڑا تھوڑا ول سکھ رہیا۔ میں آکھیا چلو نال چلاون جوگا وی ہو جاوے فیضان طرح۔ تھوڑا جیہا چلا لیندا اے۔ زیادہ رش وچ تے زیادہ جیہڑا ہے نا دور تک ایہنوں نہیں جاون دینے آں۔ ہاں، دل خوش ہو گیا۔ اچھا۔ آرے والا کوئی نہیں ملیا؟ آرے تے بھائی لکڑی لا گیا، کھوتیاں دو جتھیاں ہوئیاں اس۔ بڑا زور ماری ہوندے نا۔ ہاں جی، بہت زیادہ۔ کنکاں جیہڑیاں نا پک کے تیار ہو گئیاں نیں تے ہوا بڑی اج تیز چلی کھڑی، میری آواز صحیح نہیں آ رہی، ہوا جیہڑی نا۔ بچے جیہڑے ہن کھیل رہے نیں، نیٹ کھیل رہے نیں، باٹا کھیل رہے ہن، انجوائے کر رہے ہن، مستی کر رہے ہن۔ تے محمد ایان تے مینوں آٹا نہیں ملیا، اوہ چکی والا بھائی شہر گیا ہویا ہا ساہیوال۔ تے آٹا سانوں ملے گا کل۔ اسی رکھ تے دانے چکی تے، تے واپس آ رہے ہاں۔ حالی ساڈے کول آٹا نہیں ہے۔ تے ممورے ہوراں دے گھر کول فیر اسی واپس پہنچ آئے ہاں۔ ایہہ بھائی وڈھ کے تے پروں جوار وڈھ رہیا ہے۔ شتالے دے پٹھے داتر نال وڈھے پئے نیں تے ڈگیاں نوں پا گیا ہے۔ ایہہ ریڑھے تے انہاں پٹھے لے جانے تے زمیندار نوں کھا لوین۔ اگے اوہ بھائی جیہڑا ہے نا جوار وڈھ رہیا ہے، لواں والی جوار۔ تے اسی ہن واپس جیہڑا ہے نا مین لائن دے کول آ گئے ہاں، جتھے پہلے ایہہ کھمبے دے نال بگلے تھوڑے ہو گئے نیں، اس نکر چلے گئے نیں۔ اوتھے زیادہ کیڑا پتنگا کھا رہے نیں۔ تے آٹا سانوں نہیں ملیا، آٹا سانوں ملنا ہے کل صبح، سانوں آٹا ملے گا۔